کاش کہ میری اور تیری نماز اندر فہم آ جائے، غور و فکر آ جائے، تدبر آ جائے۔ حضرت مسلمہ بن بشار کہنے لگے ساتھیو مینوں اس بات دا علم ہی نہیں ہویا کہ مسجد دی چھت گر گئی ہے۔ اللہ دے نال ملاقات، اللہ دے نال ہم کلام ہونا، اے واحد نماز ایک ایسا ذریعہ ہے، ایک ایسا سبب ہے کہ میری تیری ملاقات اپنے خالق و مالک دے نال ڈائریکٹ ہو جاندی ہے۔ عبادات تیرے واسطے، اللہ میری بدنی عبادات تیرے واسطے، اللہ میری مالی عبادات تیرے واسطے۔ اللہ مینو قبر دے عذاب تو محفوظ فرما، اللہ مینو دجال دے فتنے تو محفوظ فرما، اللہ جہنم دے عذاب تو محفوظ فرما، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں، اللہ مینو معاف فرما۔ اے اللہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی آل دے اتے اپنی رحمت دی برکھا نازل فرما۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل احترام میری ماؤں، بہنوں، اسلام دے جتنے بھی ارکان نے زیادہ تر اس سال دے اندر ایک دفعہ فرد نے۔ حج جڑا ہے وہ زندگی دے اندر ایک مرتبہ فرد ہے، وہ بھی صاحب استطاعت صحت اعتبار نال اگر کوئی طاقت رکھدا ہے اور مالی اعتبار نال طاقت رکھدا ہے، اس آدمی دے تے حج فرد ہے۔ رمضان المبارک سال دے اندر ایک دفعہ فرد نے، وہ بھی صاحب استطاعت دے۔ اسی طرح زکوٰۃ، وہ بھی صاحب مال، اس دے زکوٰۃ فرد ہے۔ ہر آدمی دے زکوٰۃ فرد نہیں۔ اگر کسی آدمی دے کول 52.5 تولے چاندی اس دے برابر اگر رقم موجود ہے اور اس دے سال گزر جائے
2.5% ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਜ਼ਕਾਤ ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਫਰਜ਼ ਹੈ। ਲੇਕਿਨ ਇਸਲਾਮ ਦਾ ਇੱਕ ਅਹਿਮ ਤਰੀਨ ਰੁਕਨ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਨਮਾਜ਼ ਹੈ, ਨਮਾਜ਼ ਸਾਲ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ, ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ, ਬਲਕਿ اللہ رحیم و کریم نے ہر عاقل بالغ مسلمان مرد عورت آزاد ہوئے یا غلام ہوئے دن دے اندر 5 مرتبہ باجماعت فرض قرار دیتی ہے۔ اور اس چیز کا اندازہ اس بات تو لگایا جا سکتا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی اٹھا کے دیکھو، آپ صلی اللہ علیہ وسلم صفِ اول دے اندر نظر آن گے، صحابہ اکرام دی سیرت اٹھا کے دیکھو، صحابہ اکرام صفِ اول دے نمازی نظر آن گے، لیکن میرے عزیزوں، میرے بھائیوں، میرے سمیت 100 کے اندروں 98% ایسے لوگ نے جو کلمہ پڑھنے والے کلمہ گو نے، لیکن انہوں نے نماز دی توفیق نہیں، اور جو 2% نماز ادا کرتے ہیں انہوں دے اندروں بھی پھر تقسیم ہے کہ زیادہ تر وہ لوگ نے جنہ دی نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق نہیں، اور انہوں دے اندر وہ بھی لوگ شامل نے جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دا پتہ بھی ہے، آپ دی نماز کس طریقے دے نال، آپ دا رکوع کس طریقے دے نال، آپ دا سجدہ کس طریقے دے نال، لیکن اس دے باوجود پتہ ہون دے باوجود وہ نماز اپنی من مانی دی پڑھ دینے، اور بے شمار اکثریت میرے او نمازی بھائی بھی نے جو نماز کے اندر غور و فکر بھی نہیں کرتے، تدبر بھی نہیں کرتے، نماز دا فہم نہیں، نماز دا معنی مفہوم کوئی نہیں۔ جدو نماز دا معنی مفہوم ہی کوئی نہیں، پتہ ہی نہیں کہ نماز دے اندر میں اپنے اللہ دے نال کس طرح دی کلام کر رہا ہاں، تے میرے بھائی پھر نماز دے اندر او لذت او مٹھاس حاصل نہیں ہو سکتی۔ نماز دے اندر غور و فکر کیتا جائے۔ سیدنا علی المرتضی سب کہو رضی اللہ تعالیٰ عنہ، جدو نماز واسطے تیاری کر دے، علی المرتضی دماد رسول میرے محبوب پیغمبر دے بھائی، چچیرے بھائی، جدو نماز واسطے تیاری کر دے انہاں دے جسم دے اتے کپ کپی تاری ہو جاندی، لرزہ تاری ہو جاندہ۔ ساتھیاں نے پوچھیا امیر المومنین اس کی وجہ ہے کہ جدوں بھی نماز دا پیغام آندا ہے، اذان ہوندی ہے، تسی نماز دی تیاری کردے ہو، تواڈے تے کپ کپی کیوں تاری ہو جاندی؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا جملہ زبانی یاد کر کے جاؤ، کہنے لگے کہ میں اللہ دے دربار دے اندر اللہ دی امانت ادا کرنے واسطے جا رہا ہاں۔ اے نماز وہ امانت ہے اللہ نے زمین دے اتے پیش کیتی، زمین نے انکار کیتا، آسمان تے پیش کیتی، آسمان نے انکار کیتا، اللہ نے اس امانت نو پہاڑاں تے پیش کیتا، پہاڑاں نے انکار کیتا، وَحَمَلَهَا الْإِنسان، انسان نے اس امانت نو اٹھا لیا ہے، میں اس امانت نو اللہ دے سامنے پیش کرنے واسطے جا رہا ہاں۔ میرے بھائیو، نماز نو امانت سمجھ کے ادا کرو۔ سیدنا مسلمہ بن بشار رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے نے، مسجد کے اندر نماز ادا کر رہے نے، توجہ میری طرف، نماز ادا کردیاں مسجد کی چھت گر گئی، مسجد کے اندر شور مچ گیا،
جو نماز واسطے آئے سن انہوں نے دوڑ لگا دیتی کہ مسجد کی چھت گر گئی ہے۔ سیدنا مسلمہ بن بشار رحمت اللہ علیہ نماز دی حالت دے اندر نے سلام پھیریا، ساتھیاں نے پوچھیا، سوال کیتا کہ حضرت اسی دے دوڑ لگا دیتی، تسی مسجد دے اندروں دوڑ کیوں نہیں لگائی؟ حضرت مسلمہ بن بشار رحمت اللہ علیہ، اللہ دی قسم کاش کہ میری اور تیری نماز دے اندر فہم آ جائے، غور و فکر آ جائے، تدبر آ جائے۔ حضرت مسلمہ بن بشار کہنے لگے ساتھیو مینو اس بات دا علم ہی نہیں ہویا کہ مسجد دی چھت گر گئی ہے۔ اللہ دے نال ملاقات، اللہ دے نال ہم کلام ہونا، اے واحد نماز ایک ایسا ذریعہ ہے، ایک ایسا سبب ہے کہ میری تیری ملاقات اپنے خالق و مالک دے نال ڈائریکٹ ہو جاندی ہے۔ اور کائنات دے امام نے بھی فرمایا کہ اللہ تعالیٰ فرما رہے نے قسمت الصلاۃ بینی و بین عبدی، میں نماز نو اپنے اور اپنے بندے دے درمیان تقسیم کر دیتا ہے۔ جس وقت میرا بندہ الحمدللہ رب العالمین کہندا ہے، میری تیری زبان تے ہر نماز دی ہر رکعت دے اندر یہ جملہ آندا ہے، تے جدوں میری تیری زبان تے الحمدللہ رب العالمین آندا ہے، کائنات دے امام نے فرمایا اللہ آسمانہ تو آواز دیندے نے حامدنی عبدی، میرے بندے نے میری تعریف کیتی ہے۔ الرحمن الرحیم اثنا علی عبدی، میرے بندے نے میری ثنا بیان کیتی ہے۔ مالک یوم الدین مجدنی عبدی، میرے بندے نے میری بزرگی بیان کیتی ہے۔ یہ میری تیری بات نہیں، محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے۔ آپ نے فرمایا کہ اللہ فرماندے نے کہ نماز میرے اور میرے بندے دے درمیان تقسیم ہو چکی ہے، ادھی میرے بندے واسطے ہے اور ادھی میری ذات واسطے ہے۔ اور جدوں میرا بندہ زبان دے جملہ لے کے آندا ایاک نعبد و ایاک نستعین، اللہ رحیم و کریم آسمان تو آواز دیندے نے ھذا بینی و بین عبدک، اے میرے بندے جملہ میرے اور تیرے درمیان تقسیم ہو چکا ہے۔ ولی عبدی ما سأل، ہون میرا بندہ میرے کولوں جو کچھ منگدا جا، اے میرے بندے میں تیری ہر ضرورت نو پورا کردا جاواں گا۔ ولی عبدی ما سأل اہدنا الصراط المستقیم، پہلا سوال اللہ کو منگدا ہے اللہ مینوں صراط مستقیم دکھا دے، انہاں لوگاں دا راستہ دکھا دے جو انعام یافتہ لوگ نے، انبیاء دا راستہ، صدیقین دا راستہ، شہداء دا راستہ، صالحین نیک لوگاں دا راستہ دکھا دے۔ اللہ رحیم و کریم آواز دیندے نے اے میرے بندے تو صراط مستقیم دا طلبگار ہے، اے میرے بندے میں تینوں صراط مستقیم تے چلا دیتا ہے۔ سوال یہ ہے کہ میری تیری نماز کے باوجود بھی جدو غور و فکر نہیں، میں ایک مثال دینا، میں ایک مثال دے کے سمجھانا، اگر امام صاحب قرآن پڑھ رہے ہیں اور امام صاحب قرات کر رہے ہیں ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اس کا معنی مفہوم کیا ہے کہ نماز بے حیائی تو روک دی ہے، گناہ تو روک دی ہے، نافرمانی تو روک دی ہے۔ اس کے اندر غور و فکر کیتا جائے۔ قرآن دے اندر اللہ فرما رہے ہیں کہ غیبت نہ کرو، قرآن یہ کہہ رہے ہیں کسی دے تانا زنی نہ کرو، زنا دے قریب نہ جاؤ۔ جدو سانو قرآن اور نماز دا معنی مفہوم یاد ہو جائے گا، پتہ چل جائے گا کہ میں نماز دے اندر اپنے رب دے کولوں کس چیز دا مطالبہ کر رہا ہاں، تے میرے بھائی نماز دے اندر پھر لذت آئے گی، سکون آئے گا، اطمینان آئے گا۔ ایک ایک دعا سونے دے پانی نہ لکھنے والی، دو سجدیاں دے درمیان آدمی دعا کردا ہے اللہ مینوں معاف فرما، اللہ میرے تے رحم فرما، اللہ مینوں رزق عطا فرما، اللہ مینوں صحت عطا فرما، جامع اور مانے دعائیں۔ اور اسی طرح رکوع دے اندر اللہ دی بڑائی بیان کر رہا ہے، سجدے دے اندر اللہ دی بلندی بیان کر رہا ہے۔ اگر انسان نو پتہ چل جائے کہ میں نماز دی حالت دے اندر اللہ دے نال ہم کلام ہاں کہ اللہ میری قولی
عملی عبادات تیرے واسطے، اللہ میری بدنی عبادات تیرے واسطے، اللہ میری مالی عبادات تیرے واسطے، اللہ مینوں قبر دے عذاب تو محفوظ فرما، اللہ مینوں دجال دے فتنے تو محفوظ فرما، اللہ جہنم دے عذاب تو محفوظ فرما، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں، اللہ مینوں معاف فرما۔ اے اللہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی آل دے اتے اپنی رحمت دی برکھا نازل فرما۔ جدوں آدمی نو دعاواں یاد ہون گیاں، اذکار یاد ہون گے، اون دا معنی مفہوم یاد ہوئے گا، پھر لذت آئے گی، سکون آئے گا، اطمینان آئے گا، اس واسطے کیونکہ نماز واحد ذریعہ ہے میری اور تیری ملاقات اللہ دے نال ہون دا۔ اس واسطے میرے بھائیوں، میرے بزرگوں، میری ماؤں، میری بہنوں، نماز دے اندر سب تو بڑی خرابی جو میری نماز دے اندر ہے وہ یہ ہے کہ نماز دے اندر غور و فکر نہیں، نماز دے اندر توجہ نہیں، جس طرح میں ایک دو واقعات بیان کیتے۔ ورنہ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز اٹھا کے دیکھو۔ میں رات مطالعے دے اندر اس حدیث مبارکہ دا مطالعہ کیتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز تہجد واسطے بیدار ہوندے اور ہر روز ہوندے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، انہاں دے استاد امام عطا بن ابی رباح رحمت اللہ علیہ رحمتاً واسعتاً، امام عطا بن ابی رباح سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے کول گئے اور جا کے کیا کہ امی جان اللہ دے رسول دا کوئی زبردست واقعہ بیان کرو جو پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے نال پیش آیا ہوئے، ایسا کوئی واقعہ بیان کرو، سبق آموز واقعہ بیان کرو، اس بھائی نو بیدار کر دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا واقعہ، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دیاں اکھاں دے اندر آنسو آ گئے۔ میرے بھائیوں، میں واقعہ بیان کرن تو پہلے چیز بیان کرنا چاہنا، اپنے بھائیاں دے کولوں پوچھنا چاہنا کہ میرے بھائیوں اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز دیکھو، صحابہ کرام دی نماز دیکھو، اور اسی اپنی نماز دا اندازہ لگائیے کہ میری اور تیری نماز کس طرح دی ہے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، نبی صلی اللہ علیہ وسلم تہجد واسطے اٹھے، بیدار ہوئے، آپ نے وضو فرمایا، وضو کرن تو بعد اللہ دے نبی مصلے تے کھڑے ہو گئے، آپ صلی اللہ علیہ وسلم دی اکھاں دے اندر آنسو، اس قدر آپ روئے، اس قدر روئے، آپ دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو گئی، سونے نبی دی داڑھی آنسواں دے نال تر ہو گئی۔ فرمایا پھر بھی روندے رہے، اس قدر روئے اللہ دے رسول، جس جگہ مبارکہ تے اللہ دے رسول کھڑے نماز پڑھ رہے سن، وہ نماز بھی تر ہو گئی آسماں دے نال۔ صبح ہوئی، صبح صادق ہوئی، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آئے، فرمایا اللہ دے رسول نماز دا ٹائم ہو گیا، آپ دے چہرہ مبارک دے نگاہ دوڑائی، فرمایا اللہ دے رسول تہاڈیاں اکھاں دے اندر آنسو، اس قدر آنسو زارو کتار رو رہے ہو کہ اللہ نے تہاڈے بارے اے اعلان جاری نہیں فرمایا کہ لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاڈی ہستی واحد ہستی ہے، میں اللہ رحیم و کریم نے تہاڈی ہر خطا نو معاف کر دیتا ہے۔ میرے محبوب پیغمبر نے جدو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی زبان دے اندروں جملہ سنیا، آپ نے فرمایا افلا اکون عبدا شکورا، اے بلال کیا اللہ نے میرے تے اس قدر احسانات فرمائے، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جا؟ میرے بھائیوں، اے حدیث صرف سنن دی حد تک نہیں بلکہ اس آخری جملے دے غور کرو، افلا اکون عبدا شکورا، اس حدیث دے جملے دے غور کرو۔ اگر اسی چاہنے ہاں کہ اسی بھی اپنے رب دا شکریہ ادا کریے، نبی رب دا شکریہ ادا کر رہا ہے نماز دے ذریعے، نبی رب دا شکریہ ادا کر رہا ہے رکوع دے ذریعے، سجدے دے ذریعے، قیام دے ذریعے، قرآن دی تلاوت دے ذریعے،
साडे ते भी मालिक दे बहुत बड़े एहसानात, बहुत बड़े इनामात। उन्हां इनामात दे अंदरों सब तो बड़ा जो इनाम है वो इस्लाम, वो ईमान, वो कुरान, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत नसीब हो जाना, ये बहुत बड़ा इनाम है। मेरे अजीज़ों, मेरे भाइयों, मेरे बुजुर्गों, मेरी माओ, मेरी बहनों, इस हदीस मुबारक जो पता ये चलता है कि अल्लाह दा शुक्रिया अदा करन दा बेहतरीन जरिया वो नमाज है। नमाज पढ़नी ना इंशाअल्लाह, इंशाअल्लाह नमाज मेरे भाइयों पढ़नी है। मस्जिद के अंदर आके नमाज अदा करनी है, बाजमात नमाज अदा करनी है। मस्जिद के आदाब का ख्याल रखना है कि मस्जिद के अंदर आके नमाजियां नूं तंग ना किया जाए, परेशान ना किया जाए। बल्कि एक हदीस मुबारक के अंदर मैं पढ़िया, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद के अंदर एतकाफ फरमाया आपने। रमज़ानुल मुबारक आप एतकाफ फरमा रहे, आपने देखा सहाबा इकराम मस्जिद के अंदर बुलंद आवाज़ नाल कुरान पढ़ रहे ने और नाल लोग नफलो नवाफल भी पढ़ रहे ने, अपनी इबादत के अंदर मसरूफ़ ने। मेरे महबूब पैगंबर ने अपने एतकाफ वाला पर्दा हटाया। मुस्नद अहमद के अंदर रवायत मौजूद है, अपना पर्दा हटा के फरमाया, अला इन्ना कुल्लकुम मुनाजिन रब्बहू। ए मेरे सहाबा, ये एक दो दा मसला नहीं, जेड़ा जेड़ा बंदा अपने रब दे नाल मुलाकात कर रहा है नमाज की सूरत के अंदर, फरमाया हर बंदा अपने रब दे नाल हम कलाम है, मुनाजिन रब्बहू, अपने रब दे नाल सरगोशी कर रहा है। फला युज़ियन्ना बाज़ुकुम बाज़ा, एक दूसरे को तकलीफ ना दो, परेशान ना करो। पता चलिया मस्जिद के अंदर आके कुरान ऊंची आवाज़ नाल पढ़ना ताकि दूसरे लोग परेशान हो जान, उसकी तलावत की वजह के नाल उसके जिक्र के अंदर खलल आ जाए, उसकी तस्बीह के अंदर खलल आ जाए, उसके रुकू सुजूद के अंदर खलल आ जाए। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया कि मस्जिद आदाब के अंदर ये चीज़ शामिल है कि दूसरे नमाजियां का ख्याल रखा जाए। मैं देखना, तुसी भी देखते होवोगे, नमाज बाजमात मुक्तदी हजरात इन्हां चीज़ों को ज़्यादा जानते ने कि जदों इमाम नमाज पढ़ा रहा है, नमाज सफ़बंदी हो गई है और बाद भाइयों को आदत है, इमाम ने कहा अल्लाह अकबर, वो भी पिछों आवाज़ बुलंद आवाज़ नाल अल्लाह अकबर सुनिया होएगा, आवाज़ आ जाती। रकू तो उठे, समी अल्लाहु लिमन हामिदा, इमाम ने क्या मुक्तदी की ज़बान से भी बुलंद आवाज़ न लाया समी अल्लाहु लिमन हामिदा। मेरे भाइयों ये जायज़ नहीं। तेरे बुलंद तस्बीह करन दी वजह दे नाल खाओ रकू दी तस्बीह होए, खाओ सजदे दी तस्बीह होए, खाओ अल्लाहु अकबर होए, खाओ समी अल्लाहु लिमन हामिदा होए, ऐसा आवाज़ दे नाल उस तस्बीह नूं बोलिया जाए। और इमाम वास्ते भी तस्बीह पढ़ना ज़रूरी है, ये भी मसला समझो। बाद लोग समझते हैं कि शायद इमाम ने अल्लाहु अकबर कह दिता ओहो ही काफ़ी है। नहीं मेरे भाइयों, इमाम जिवें अल्लाहु अकबर करता है, मुक्तदी नूं भी पीछे अल्लाहु अकबर कहना चाहिए, मुक्तदी नूं भी पीछे समी अल्लाहु लिमन हामिदा कहना चाहिए है। खा वो अकेला नमाज पढ़ रहा है, चाहे वो इमाम के पीछे जमात नाल नमाज पढ़ रहा है, चाहे वो खुद इमाम है, बस फ़र्क ये है कि इमाम बुलंद आवाज़ नाल तकबीर कहेगा और मुक्तदी ऐसा आवाज़ नाल तकबीर कहेगा। तकबीर दोवें अफराद ही कहेंगे, नमाज पढ़ने वाला भी और इमाम भी। नमाज के अंदर खुशू खुदू, नमाज के अंदर गौर व फिक्र, नमाज के अंदर तवज्जो ध्यान, मेरे अजीज़ों मेरे भाइयों ये बहुत ज़रूरी है। और मेरे और तेरे अंदर ये अज के दौर के अंदर बहुत बड़ी खामी है कि आदमी जो नमाज के अंदर आए दुनियादारी के सारे ख्यालात और नमाज के अंदर आ जाते हैं। एक इमाम के बारे मैं पढ़िया, लोगों ने सवाल किया, लोगों ने सवाल किया कि इमाम साहब जो नमाज पढ़ने ख्यालात बहुत आते ने, उन्हों का जुमला सुनो। वो कहने लगे अच्छा ख्यालात आते ने, ये दसो ख्यालात जन्नत दे आते ने, जन्नत के महलात दे आते ने
کیا خیالات جہنم دے آندے نے، اس دی ہول ناکیاں دے آندے نے؟ کہنے لگے نہیں نہیں حضرت، اسی جدو نماز پڑھنے ہاں نماز دے اندر بچیاں دے خیالات بہت زیادہ آندے نے، گھریلو معاملات دے بہت زیادہ خیال آندے نے، اس واسطے اسی اس دے بارے کچھ سمجھنا چاہنے ہاں۔ انہوں نے کیا کہ تسی نماز نو سمجھیا نہیں ہے، نماز دے اندر غور و فکر نہیں کیتا ہے کہ نماز دے اندر آدمی اپنے اللہ دے نال کس چیز دا مطالبہ کر رہا ہے۔ اللہ میری اور تیری نماز دے اندر غور و فکر پیدا فرمائے، تدبر کرنے دی توفیق عطا فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز اسی اس طرح نماز سے نہیں کر سکتے، صحابہ کرام جیسی نماز اسی نماز سے نہیں کر سکتے، لیکن میرے بھائیوں کوشش کرنا میری اور تیری ذمہ داری ہے۔ سونے نبی نے فرمایا ہے، فرمایا نماز جس وقت پڑھنی ہے نماز اس طرح پڑھو کہ جویں وہ الوداعی نماز ہے، میری آخری نماز ہے، ممکن ہے اس کے بعد توفیق نہ ملے، موت آ جائے، اللہ دے نال ملاقات ہو جائے۔ کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابی رسول نو فرمایا تیری نماز اس طرح دی نماز ہوئے کہ جویں آخری نماز ہے۔ اور اس دے نال بے شمار میری اور تیری نماز دے اندر نقائص نے، کمیاں نے، کوتاہیاں نے بہت زیادہ۔ انہاں کوتاہیاں دے اندروں ایک یہ ہے میرے عزیزوں، میرے بھائیوں، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابی رسول دے کول گئے، صحابی رسول بیمار ہے، بیماری دے عالم دے اندر دیکھیا کہ صحابی نماز پڑھ رہا ہے، صحت والی زندگی دے اندر، صحت والی حالت دے اندر اسی کوشش کرنے ہاں، لیکن بیماری دی حالت دے اندر ذرا جنی سر درد ہو جائے، بخار ہو جائے، میرے بھائیوں اسی کمی کر جانے ہاں، طبیعت خراب ہے، نماز دے اندر اسی سستی کر جانے ہاں۔ آد النبی صلی اللہ علیہ وسلم مریضاً، اللہ دے نبی بیمار پرسی واسے گئے، صحابی نماز پڑھ رہے نے۔ آپ نے دیکھیا وہ صحابی جدو سجدے جا رہا ہے تے سرانے دے اتے، تکیے دے اتے سجدہ کر رہا ہے، تکیے دے اتے سجدہ کر رہا ہے۔ فرما بہا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس تکیے نو نکال دیتا۔ جس وقت تکیے نو نکالیا، نماز و صحابی رسول فارغ ہوئے، کائنات دے امام نے فرمایا صلی قائما، اے میرے ساتھی کھڑے ہو کے نماز پڑھو، کھڑے ہو کے نماز پڑھو۔ ان استطاعت، اگر تیرے اندر طاقت ہے، ہمت ہے، کھڑے ہو کے نماز ادا کرو۔ کھڑے ہو کے نماز پڑھن دی لذت اپنی لذت ہے، وَإِلَّا، اور اگر کھڑے ہون دی طاقت نہیں، کھڑے ہون دی طاقت نہیں، بیماری ہے، تکلیف ہے، پریشانی ہے، فرمایا کھڑے ہون دی طاقت نہیں، صلی علی الارض، زمین تے نماز پڑھو۔ اور اگے نسخہ بیان فرمایا میرے محبوب پیغمبر نے، بیٹھ کے نماز پڑھنی ہے تو کس طرح پڑھنی؟ فرمایا اجعل سجودک اخفض من رکوعک، فرمایا اگر بیٹھ کے نماز پڑھنی ہے بیماری دی وجہ دے نال، فرمایا اے میرے صحابی سجدے اور رکوع دے درمیان فرق کرنا ہے، رکوع دے اندر تھوڑا جھکیا جائے، سجدے دے اندر تھوڑا جا زیادہ جھکیا جائے۔ وَإِلَّا فَأَوْمِ إِيمَاءً، اشارے نال نماز پڑھ لو۔ نماز کسی بھی صورت اندر معاف نہیں۔ جس قدر آدمی بیمار ہے، جتنی بھی بیماری ہے، بس اس دی ہوش قائم ہے، اس نو پتہ چل گیا ہے نماز دا وقت ہو گیا، اذان دا وقت ہو گیا، ایسے آدمی واسطے نماز معاف نہیں۔ کچھ جمعے پہلے بھی بیان فرمایا کہ اگر کوئی آدمی ہاسپٹل دے اندر ہوئے اور اس دے دوواں ہتھاں تے ڈرپ لگی ہوئی ہے،
اس دے کول کوئی آدمی موجود نہیں جو اس نو وضو کروا دے وے، کوئی آدمی موجود نہیں جو اس نو تیمم کروا دے وے، کوئی نہیں ہے، لیکن اس دے ہوش قائم نے۔ ایسا آدمی بغیر وضو اور بغیر تیمم تو نماز پڑھ لے، اللہ اس دی نماز قبول کر لے گا۔ لا یکلف اللہ نفسا الا وسعها فاتقوا اللہ ما استطعتم۔ اللہ فرما رہے ہیں میرے بندے، جب تک تیرے جسم دے اندر جان ہے، تیری جسم دے اندر سانس جاری و ساری ہے، جتنی تیرے اندر طاقت ہے، میرے کولوں ڈردا ہی رہنا ہے۔ نماز وضو تو بغیر جائز نہیں، لیکن اس حالت دے اندر جدوں کوئی وضو کروان والا موجود نہیں، پانی مہیا کرنے والا بھی کوئی نہیں، مٹی لے کے آن والا بھی کوئی نہیں ہے، لیکن اس دے ہوش حواس قائم نے، اس نو پتہ ہے کہ نماز دا وقت ہو گیا ہے، نماز میرے بھائیو اس نو بھی معاف نہیں۔ اللہ مینوں اور تینوں نماز دی فکر کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے عزیزو، میرے بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس صحابی رسول نو دسیا کہ نماز اپنی استطاعت دے مطابق ہے۔ اگر کھڑے ہو کے آدمی نماز پڑھ سکتا ہے، بیٹھ کے نماز پڑھتا ہے، اس دے واسطے نماز جائز نہیں۔ ذرا جنی تکلیف اور آدمی کہے کہ میں بیٹھ کے نماز پڑھ لواں، نہیں، اسی تکلیف دے مطابق ہے۔ اس دیاں صورتاں اگر بنانا چاہیے تو آپ بنا سکتے ہیں، توجہ دے نال سننا، یہ عام گفتگو نہیں، سمجھنے والی بات ہے۔ اگر آدمی کھڑے ہو کے نماز پڑھ سکتا ہے، رکوع بھی صحیح کر سکتا ہے، صرف سجدے دے اندر اس نو مسئلہ ہے، اس نو تکلیف صرف سجدے دی حالت دے اندر ہے، شریعت یہ کہندی ہے کہ اس نو نماز کھڑے ہو کے ادا کرے، رکوع بھی صحیح کرے، لیکن جدو سجدے دی واری آئے، سجدہ جویں اس نو استطاعت ہے اپنی طاقت دے مطابق سجدہ کرے۔ اگر آدمی رکوع بھی صحیح نہیں کر سکتا، سجدہ بھی صحیح نہیں کر سکتا، صرف کھڑا ہون دی طاقت رکھدا ہے، اس دے واسطے بھی ساری نماز بیٹھ کے ادا کرنے دی اجازت نہیں۔ اس نو چاہیے کہ نماز کھڑے ہو کے شروع کریں، اور جدو رکوع دی واری آئے، سجدے دی واری آئے، رکوع اور سجدہ اپنی طاقت دے مطابق کرے۔ اور اگر ایک آدمی کھڑے ہون دی طاقت نہیں رکھدا، رکوع دی طاقت رکھدا ہے، سجدے دی طاقت رکھدا ہے، وہ نماز بیٹھ کے پڑھ لے، اور جب رکوع دی باری آئے رکوع صحیح کرے اور سجدہ بھی صحیح زمین دے اتے کرے۔ اسی لوگاں نے سمجھ لیا ہے کہ شاید تھوڑی موٹی تکلیف دی وجہ دے نال ساری نماز کلو ہم بیٹھ کے پڑھ لواں گے۔ میرے عزیز، میرے بھائی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اے پیاری حدیث میرے اور تیرے واسطے بہترین سبق ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اگر تیرے اندر استطاعت نہیں، طاقت نہیں، پھر اشارے نال نماز پڑھ لے، پھر زمین تے بیٹھ کے نماز پڑھ لے، چوکڑی مار کے نماز پڑھ لے، جس طرح تیرے واسطے ممکن ہے۔ نماز معاف نہیں، لیکن یہ مجبور آدمی واسطے ہے۔ لیکن اگر آدمی صحت مند ہے، طاقتور ہے، بالکل صحیح سالم ہے، ایسا آدمی بیٹھ کے نماز پڑھے، اور سال ہا سال تو نماز پڑھنا جا رہے ہیں بیٹھ کے، میرے عزیز، میرے بھائی، یہ نماز جائز نہیں۔ اگر نماز جائز ہوندی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کدی بھی صحابی رسول نو اس بات دی تعلیم نہ دیندے۔ آپ نے اس دا تقیہ نکال دیتا۔ تقیہ اللہ تعالیٰ اس چیز دا محتاج نہیں کہ ضرور سر جڑا ہے وہ کسی نہ کسی جگہ تے لگنا چاہیے۔ بعض لوگوں نے یہ سمجھ لیا کہ سجدے والی جگہ کسی جگہ تے ٹکنی چاہیے ہے، چاہے وہ تختی ہوئے، پھٹی ہوئے، کوئی بھی چیز ہے، ایسی کوئی بات نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَأَوْمِ إِيمَاءً، فرمایا میرے صحابی اشارے نال نماز پڑھ لے، اس انگلی دے اشارے دے نال نماز پڑھی جا سکتی ہے۔ اس انگلی دے اندر بھی حرکت نہیں، طاقت نہیں، آدمی نیت رکھ کے نماز ادا کر سکتا ہے، قیام دی نیت کر کے، رکوع دی نیت کر کے، سجدے دی نیت کر کے۔ انما الاعمال بالنیات، اللہ دے نبی نے فرمایا ہر ایک عمل دا دار و مدار انسان دی نیت ہے۔ نیت کے مطابق حساب کتاب ہوئے گا۔ آدمی دی جس قدر نیت مخلص ہوئے گی، خالص ہوئے گی، اس قدر اس دے نال اللہ تعالیٰ اچھا سلوک کرن گے۔
اللہ میری اور تیری نماز کے اندر بہتری پیدا فرمائے۔ میرے بھائیو، یہ بہت ساریاں چیزاں نے، کمیاں نے، کتائیاں نے، جس کی وجہ دے نال میرے عزیز میرے بھائی اسی نماز نو اہمیت نہیں دیندے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو اہمیت نہیں دیندے۔ اے پریشانی دی وجہ بھی یہ ہوئی ہے، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ دا قرآن بیان کر رہا ہے کہ او لوگ جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ نو حیثیت نہیں دیندے، اللہ فرماندے نے انہاں لوگاں نو آزمائش اور امتحان واسطے تیار ہو جانا چاہیے ہے، اللہ دے عذاب واسطے تیار ہو جانا چاہیے ہے۔ ٹھیک ہے جس مسئلے دا پتہ نہیں، میرے علم دے اندر نہیں، لیکن اگر علم ہو گیا ہے، پتہ چل گیا ہے کہ مسئلہ اس طرح دا ہے، حدیث اس طرح کہہ رہی ہے، نماز اس طرح ادا کرنی ہے، کھڑے نماز اندر اس طرح ہونا ہے، تو میرے بھائیو نماز نو رسول اللہ دے طریقے دے مطابق ادا کیتا جائے۔ نماز میری تیری مرضی دا نام نہیں۔ اگر میری تیری مرضی دا نام نماز ہوندا، نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام نو نماز دی تربیت نہ دین دے، نماز دا طریقہ سلیقہ نہ دس دے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، اے میرے صحابہ نماز اوویں پڑھنی ہے جویں میں محمد صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھ کے دکھائی ہے۔ صحابہ نے اوویں ہی نماز ساڑھے تک منتقل فرمائی، اور قیامت تک انشاءاللہ العزیز اسلام دا بول بالا رہے گا، رسول اللہ دے فرمان دا بول بالا رہے گا۔ اللہ تعالیٰ مینوں اور توانوں جب تک زندہ رکھے، دین اسلام دے زندہ رکھے، اور نماز دی اصلاح کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔